الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے، درود و سلام نبی مکرم رسول معظم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، کائنات دی رہبری واسطے بڑے بڑے راہبر، بڑے بڑے رہنما، بڑے بڑے پیشوا اس دنیا تے تشریف لے آئے۔ اللہ رب العالمین نے کسے امام دی زندگی نو، کسے فقیر دی زندگی نو، کسے پیر دی زندگی نو کائنات دے لوگاں واسطے نمونہ نہیں بنایا۔ کیوں؟ ہو سکتا ہے کسے دے بچپن وچ عیب ہون، کسے دی جوانی وچ عیب ہون، کسے بندے دی زندگی دے آخری حصے دے اندر عیب ہون۔ اس واسطے اللہ نے کسے دی زندگی نو کائنات دے لوگاں واسطے نمونہ نہیں بنایا۔ اللہ رب العالمین نے کائنات دے لوگاں واسطے اگر زندگی نو نمونہ بنایا ہے تو محمد الرسول اللہ دی زندگی نو نمونہ بنایا۔ کیوں؟ آپ دی زندگی بھی پاک ہے، آپ دا بچپن بھی پاک ہے، آپ دی جوانی بھی اچھی بولو پاک ہے، آپ دی زندگی دا آخری حصہ بھی پاک ہے۔ کوئی کائنات وچ ایسا شخص نہیں جیڑا نبی پاک دے بچپن وال انگلی اٹھا سکے۔ کائنات وچ کوئی ایسا نہیں جیڑا نبی پاک دی جوانی وال انگلی اٹھا سکے، نبی پاک دی زندگی دے آخری حصے وال انگلی اٹھا سکے۔ اس واسطے اللہ رب العالمین نے اپنے سونے پیغمبر دی زندگی نو کائنات دے لوگاں واسطے نمونہ بنایا تے پھر قرآن وچ اعلان کیتا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ فرمایا میں کائنات دے لوگاں واسطے اپنے سونے پیغمبر دی زندگی نو آئیڈیل بنا دیتا ہے۔ میں کائنات دے لوگاں واسطے اپنے سونے پیغمبر دی زندگی نو نمونہ بنا دیتا ہے۔ کائنات دی لوگاں واسطے میں پیغمبر دے شب و روز نو نمونہ بنا دیتا ہے۔ آئیے لوگوں، میرے پیغمبر دی زندگی کس طرح دی نمونہ ہے۔ مکہ پاک اندر سونے پیغمبر علیہ السلام اللہ دی توحید دی دعوت دے رہے ہیں، اپنی رسالت تو جناب علی آگاہ کر رہے ہیں، تے مکے دے سرداراں میرے پیغمبر دے خلاف سازشاں شروع کر دیتیاں نے، حتیٰ کہ مکے دے اندر آیا ایک سردار جناب علی طفیل دوسی اس دا نام ہے۔ مکے والیاں نے بڑے زبردست کن پرے نے کہ ایتھے مکے اندر ایک جادوگر رہندا ہے، مکے اندر ایک محمد رہندا ہے، او دی گل نہیں سننی۔ اینے کن پرے نے حتیٰ کہ طفیل دوسی نے اپنے کناں وچ انگلیاں لے لیاں نے تے مکے دے وچ جناب
علی آ جاندا ہے، مکے دے بازاراں وچ آ جاندا ہے، حتیٰ کہ حرم مکی دے اندر آیا میرے سونے پیغمبر کعبۃ اللہ دے اندر نے تے اللہ پاک دا قرآن پہ پڑھ دینے تے دل وچ خیال آیا اوے اللہ دے بندے تو فیل تو سمجھدار بھی ہیں، تو فیل تو عقل مند بھی ہیں، تو فیل تو سردار بندہ بھی ہیں، تے ذرا کنا چو انگلیاں کٹ دے صحیح گل سن، سمجھدار ہیں، اچھے برے دی تمیز کر سکنے، چنگی گل ہوئی تے ٹھیک ہے ورنہ نہ منی۔ اور لوگوں ساڈا پیغام بھی اے وے کہ سمجھدار بھی ہو، عقل مند بھی ہو، شعور مند بھی ہو تے اپنے کنا چو جہالت دیاں انگلاں کڈو تے صحیح، ساڈی دعوت سنو تے صحیح، ساڈا پیغام سنو تے صحیح۔ اسی آنے کائنات دے لوگوں ساڈا پیغام سنو، ساڈی دعوت سنو، پوری کائنات مل کے، پوری کائنات دے اولیاء مل کے، پوری کائنات دے اتقیاء مل کے، پوری کائنات دے صلحاء مل کے، اور پوری کائنات دے جناب علی شجاع مل کے، پوری کائنات دے بہادر مل کے، ستے زمینہ مل کے، ستے آسمان مل کے، 14 طبق مل کے، نوری مل کے، ناری مل کے میرے محمد دی شان دا مقابلہ کر سکتے؟ پھر میں محبت دے پیار نہ اپنے سونے پیغمبر دے بارے اعلان کرنا چاہنا، شان وکرا آمینہ دے لال دا، شان وکرا آمینہ دے لال دا، کوئی نہیں سونا اس سونے دے نال دا، شان وکرا آمینہ دے لال دا، دنیا تے آیا میرا سونا یتیم نبیل، دنیا تے آیا میرا سونا یتیم نبی، پیدا ہویا جگ تے سب تو حسین نبی، ایویں تے رب یارو کسے نو نہیں جے پالدا، شان وکرا آمینہ دے لال دا، شان وکرا آمینہ دے لال دا، کون آندا اہل حدیث آل رسول نو نہیں مندے، اہل بیت نو نہیں مندے؟ آئیے میں پیغام دینا چاہنا، فاطمہ علی دی جوڑی بڑی نرالی ہے، فاطمہ علی دی جوڑی بڑی نرالی ہے، حسن حسین دی شان بڑی مثالی ہے، جگ تے چرچا سونے نبی دی آل دا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری عبدالرؤوف صاحب، جگ تے چرچا سونے نبی دی آل دا، شان وکرا آمینہ دے لال دا۔ اس واسطے کائنات دے لوگوں اسی پیغام دینا چاہنا ہے، شیر اہل حدیث آج کے ذرا محبت نے نعرہ مارو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا شان بھی آلہ ہے، میرے پیغمبر دا مقام بھی آلہ ہے، کائنات دے لوگوں جویں شان آلہ ہے، جویں سونے پیغمبر دا مقام آلہ ہے، ایویں میرے سونے پیغمبر دا فرمان بھی بولو، ایویں میرے پیغمبر دا فرمان بھی آلہ ہے، کائنات دے لوگوں دا دامن چھڑیا جا سکتا ہے، سونے پیغمبر دا دامن نہیں چھڑیا جا سکتا، تاں دے مولانا سمسام اللہ دی قبر نو منور فرمائے، ذرا طلب کہ انہاں سونے پیغمبر دے بارے پتا کی آکھے ہے، دامن نبی دے نو میرا ہاتھ پیارن دے،
دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے جڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے جڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے مینوں نبی پاک نالوں یارا توڑ نہ دئیں مینوں نبی پاک نالوں یارا توڑ نہ دئیں کسے پیر تے امام نال جوڑ نہ دئیں مینوں نبی جی دے پیراں وچ توجہ میرے وال مینوں نبی جی دے پیراں وچ پیا رہن دے دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے او میری دعوت جے ملکاں وچ گج وج کے او میری دعوت جے ملکاں وچ گج وج کے جے کچھ کھٹنا تے آجو نبی وال پج پج کے او جو نہ آوے اونوں پراں دفع گیا رہن دے جو نہ آوے انہوں پراں دفع گیا رہن دے دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے او سم دی پریت نبی کریم نال لگ گئی او سم دی پریت نبی کریم نال لگ گئی نال دل دے کرنٹ دل دی پتی جگ گئی او جے آ گیا ہم مینوں جیا گیا رہن دے او جیا گیا ہم مینوں جیا گیا رہن دے دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے جویں پیغمبر دا شان آل ہے جویں سونے پیغمبر دا مقام آل ہے اسی طرح گج کے بولو سونے پیغمبر دا فرمان بھی اللہ سونے پیغمبر دی سیرت نو اپنا ہم دی توفیق عطا فرمائے آخر دعوانا